بد بھی انہوں کامیاب تھینا چاہیے، مگر نہیں جڑے لے اللہ دے محبوب دی واری آنی ہے پوچھا نہیں ویندا کہ تیرے نبی دا نام کیا ہے، نہیں پوچھا نہیں ویندا، سارے پردے ہٹا دیتے ویندے، سارے حجابات ہٹا دیتے ویندے، سارے واسطے اگو ہٹا دیتے ویندے، مدینہ سامنے تھی ویندے، مدینہ سامنے ہو ویندے، روضہ رسول سامنے ہو ویندے، روضہ رسول دے پردے بھی ہٹ ویندے، قبر ادا اپنی قبر وچ بیٹھ کے اللہ دے رسول دا دیدار کرے، اپنی قبر دی بکھر وچ تے اللہ دے رسول مدینے اپنی قبر وچ بیٹھ، قبر ادا بھاویں دنیا دے کسے کونے تے ہے مگر وہ اپنی قبر وچ بیٹھ کے اللہ دے نبی دا دیدار کرے دا، اسے نے پوچھا